بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دا پنجابی ترجمہ، اوس سلسلے دے اج پہلا، کل تمہید بنھی سی کہ قرآن کی اے، اوہنوں سمجھنا کس طرح چاہیدا اے، جو وی اے۔ سورہ فاتحہ، سورہ شروع ایتھوں پئی ہوندی اے کہ اللہ کے نام سے سراسر رحمت ہے، کیونکہ اللہ دی ہر چیز جیہڑی اے نا، اوہ رحمت اے۔ وی اللہ دے ناں توں سورہ شروع ہو رہی اے، تے اوہدی اوہ سراسر رحمت ہے، ہر لحاظ نال رحمت ہے۔ جس کی شفقت ابدی ہے، اللہ تعالیٰ دی شفقت ابدی اے کہ اس طرح نہیں کیتا کہ جس طرح اسی بندے کرنے آں کہ جا کے جلسے چ اعلان کر دتا کہ اسی وی دیاں دے، یا مسجد چ یا بندیاں چ بہہ کے یا وعدے کر دتے نیں تے فیر گھر جا کے پتہ لگا سی تینے جو کوئی نہیں۔ اللہ دی شفقت جیہڑی اے ابدی اے، فار ایور اے۔ اللہ تعالیٰ اگر دنیا بنائی اے تے فیر اوہدا اج تک، قیامت تک یا قیامت توں بعد وی اوہدیاں ساریاں ضروریات پوریاں کر رہے نیں۔ ایہہ نہیں کہ بنا کے شوق نال اک چیز تے اوہ چھڈ دتی اے بئی کوئی نہیں مسئلہ، جیویں چلدا اے۔ اوہنوں نگرانی چ اک اک چیز جیہڑی اے پرفیکٹلی کر رہے نیں۔ شکر اللہ ہی کے لیے ہے، عالم کا پروردگار۔ شکر اللہ واسطے ہی اے، اللہ ہی شکر دا حقدار اے ہر لحاظ نال۔ عالم دا پروردگار، جہاناں دا مالک، کیونکہ پہلا شکر بندا اے ساڈا جیہڑا اللہ نے، اللہ سانوں پیدا نہ کردے، کنی خوبصورت زندگی اے ایہہ، حالانکہ اصل زندگی نہیں۔ ایہہ دکھاں تکلیفاں والی زندگی اے، ایہدے وچ لمحہ لمحہ، مثلاً ایہدے وچ اک ہی چیز نہیں چھڈدی انہونی کہ کل انج ہو جانا اے، پرسوں انج ہو جانا اے، بچہ باہر گیا اوہدے نال پتہ نہیں۔ آؤن والیاں چیزاں جیہڑیاں 99% زندگی چ ہوندیاں ہی نہیں، اوہناں دے وسوسے اسی لے کے زندگی گزارنے آں۔ لیکن ایہدے باوجود، تکلیفاں دے بعد، اینی کشش اے اس زندگی چ کہ کسے دا اس دنیا توں جانے تے دل نہیں کردا، کمپلیناں دے باوجود۔ اوہ قبر چ لتاں ہوندیاں نیں تے بندہ اگوں زمیناں دے سودے کر رہیا ہوندا یا بندے دا دل نہیں کردا مرن تے۔ ایہہ اینی کشش اے۔ تے اصل زندگی دے متعلق سوچو، جتھے اللہ نے جیہدے واسطے ایہہ دنیا بنائی اے۔ مثلاً ایہہ پہلا سٹیپ اے انسان دا۔ ایہدی ریزن ایہہ اللہ نے دسی اے کہ اگلی جیہڑی میری ابدی دنیا اے، اوہدے چ میں اپنی صفات چ انسان نوں حصہ دے دینا اے۔ اوہدے چ انسان چ ایہہ جیہڑیاں کمیاں بیشیاں اس دنیا تے آئے نیں، بول و براز، نک چوں چیزاں یا ایہہ ختم کر دینیاں نیں۔ بہترین جسم نال اور بہترین عمر دے حصے نال اپنیاں نعمتاں توں اس طرح نواز دینا کہ تسی خیال جیہڑی چیز دا کرنا اے، مثلاً تسی خیال کردے ہو کہ میرے کول اینے ووٹ ہون، میں MNA ہوواں، میں پریزیڈنٹ ہوواں، تے اوہ تہاڈی خواہش، مثلاً اوہ تسی خیال لیاؤنا تے پوری ہو جانی۔ ایہہ اللہ دی صفت اے کہ اللہ کن فیکون آہندے نیں تے ہو جاندی اے۔ اوہ اللہ نے اپنی صفات چ بندے نوں حصہ دے دینا۔ ایہدا مقصد اے کہ ایس دنیا چ رہ کے تے تسی اپنی کارکردگی نال، اپنے اچھے عمل نال آخرت چ اصل جیہڑی زندگی اے، جتھے موت نے ختم ہو جانا اے، موت توں بعد جیہڑی موت توں شروع ہونے والی زندگی اے، اوہدے چ ایس دنیا ہی تساں کوشش تے محنت کر کے تے اوہدے چ اپنا مقام مرتبہ بنانا اے۔ تے اگے فیر آکھیا کہ اوہ روزِ جزا دا مالک اے۔ مثلاً پیدا وی اس کیتا اے اور اگوں آخرت چ جا کے وی جدن حساب کتاب ہونا اے نا، اودن وی کوئی دوسری چیز اوہدے چ حصے دار نہیں، نہ ہی کسے نے، اوتھے اللہ دا حکم چلنا اے۔ کوئی دنیا دی دوسری چیز نہیں، انصاف تے فیصلے ہو جانے نیں۔ ایس دنیا دا وی مالک اللہ، لیکن ایتھے ارادہ اختیار دتے، اوتھے سٹرکٹ، اوتھے جیہڑے آہندے نیں نا، کسے نوں جرأت نہیں ہونی اللہ اگے، جیہڑے آہندے نیں کہ فلانے انج کرنے تے فلانے بابے انج کرنے۔ نو وے۔ کسے جرأت اے اللہ اگے، مثلاً کسے بندے ایتھے کسے دی زمین ہتھیائی اے تے اوہدی کوئی سفارش کرے، کوئی پیغمبر وی، اوہ آکھے اوہنے ٹھیک اے، اوہدی ایہہ غریب بیوہ دی یا کسے دی فراڈ نال زمین کھوہ لئی اے تے پیغمبر دے آکھنے تے اللہ، نو۔ اس طرح میں تے نہیں مننا، اللہ منصف ہی نہیں رہیا۔ ایہہ انصاف اے کہ اک بندے نے جرم کیتا اے یا اک بندے، اللہ نے آکھیا اے ہر چھوٹی توں چھوٹی نیکی تے ہر وڈی توں وڈی ایہہ نیکی دی جزا اور ہر گناہ دی جزا برابر ہر کسے نوں ملنی اے۔ اوہدے چوں مستثنیٰ کوئی نہیں۔ اوہدے چ ایہہ کوئی نہیں ویکھ، راجیاں دا بندہ اے یا شاہنیاں دا اے یا گوندلاں دا اے تے ایہنوں چھڈ دینا اے۔ ایہہ بالکل جھوٹ نیں۔ ایہہ قرآن توں ناواقفیت دے مسائل نیں۔ مثلاً اسی مسلماناں 1200 سال توں قرآن نوں کھول کے ویکھیا ای نہیں، جیویں ہن ویکھنے دا حق اے، جیویں قرآن آہندا اے میں تساں ویکھنا اے۔ ظلم کیتا اے، اوہدے اگوں، اوہدے مسئلے، اوہدے بنائے نیں کہ مردے بخشو۔ آہندا قرآن دا اک ای کم اے کہ اوہ آخرت دے متعلق انذار کردا اے، اوہناں چیزاں نوں جیہڑیاں آلریڈی تہاڈے اندر نیں، یا اللہ تعالیٰ کجھ ایسیاں چیزاں دا فیصلہ کردے نیں جیہدے چ انسانی عقل صحیح فیصلہ نہیں کر سکدی، جس طرح سور اے، جس طرح سود اے۔ حالانکہ حرام ہزاراں کروڑاں بزنس یا پیسے کمان دے حرام طریقے نیں، لیکن اک سود دا آکھیا۔ اوتھے انسانی عقل، اوہ تفصیل طلب نیں، کسے پچھیا تے دساں دے کیوں سور۔ مثلاً ہزاراں جانور نیں، درندے وی تے چرندے وی، تے اک سور دا ای کیوں ناں لیا اے؟ اوہدی وی اک ریزن اے۔ اوتھے انسانی عقل فیصلہ نہیں کر سکدی، تے اوتھے اللہ نے دسیا اے۔ اوہ انسان نے اپنی کوشش کرنی اے، ایہہ سائیکی چوں نکل جاؤ کہ فلانا گروہ مسلمان ہونا، ہندو ہونا یا بریلوی ہونا یا شیعہ ہونا یا سید ہونا یا کسے پیغمبر دا دھی یا پتر ہونا یا نواسہ ہونا، ایسی کوئی گل نہ جے۔ ایہہ بالکل جھوٹ جے۔ اوتھے میں ہونا اے، میرے اللہ ہونا اے، تیسری وچ کوئی چیز نہیں، تے میرے اعمال ہونے، علم تے عمل ہونا اے۔ تیسری نہ پتر ہونا اے میرا، نہ دھی، نہ کسے پیغمبر، کوئی دنیا دی چیز نہیں۔ ایہہ ذہن چ کر لو۔ ایہدے چ اگر کسے نوں وہم اے نا، کسے پیر نے مینوں چھڈا لینا اے یا کسے پیغمبر نے مینوں چھڈا لینا اے یا کسے، میں ساری دنیا میں گناہ کردا رہیا تے اک میں کنڈا چکیا تے مینوں، ایہناں گلاں دے پچھے تفصیلاں نیں۔ تے ایہہ وی سمجھن والی چیز اے۔ قرآن نال ڈائریکٹ ہو جاؤ، اور قرآن دا اک ای مقصد جے، ایہدے توں علاوہ سب فراڈ جے، ظلم جے۔ ایہدی وجہ توں اگاں جا کے نا کوڑے لگنے نیں۔ اس نظریے دی وجہ توں کہ قرآن جیہڑا اے، ایہہ سر دا وی علاج کردا سی۔ ایہہ کتاب ای ایہہ صرف آخرت توں انذار کردی اے۔ ایہہ میڈیکل دی کتاب، کوئی وی دنیا دی کتاب ایسے کم نہیں کردی۔ تے ویکھو، میں سلسلہ وی اس واسطے شروع کیتا کہ ویکھو کنیاں آسان گلاں نیں۔ پورا قرآن ریکارڈ کراں تے تسی دسنا کہ کیہڑی ایہدی گل اے جیہدی سمجھ نہیں آ رہی۔ تے تہانوں پتہ لگے کہ دنیا نے، کاروباریاں نے، مذہبی ٹھیکیداراں نے، دہشت گرداں نے اپنا کی کی وچ چیزاں تنیاں۔ اگلا ایہدا آیت اے اسے سورہ دی، پروردگار، ہم تیری ہی عبادت کرتے ہیں۔ عبادت ہوندی اے پرستش، عبادت دا حقدار ای اللہ اے۔ مثلاً تہاڈے دل چ کسے وی بیٹے نال تہاڈے دل چ بڑا کوئی اوہنے ہسیا اے یا ایسا کوئی چیز کیتی اے، تہانوں بڑا پیار آؤندا اے، تسی اگاں ودھ کے، تہاڈے اوہ عقل چ چیز آؤندی اے، علم چ آؤندی اے، تے ودھ کے تسی اوہنوں چک لیندے او، چمدے او۔ ایہہ ای عبادت وی جیہڑی اے تہاڈے ذہن چ اللہ واسطے، مثلاً بڑے ای انج رحمت دا ہوندا اے ذہن چ، تے تسی اوہدا، اوہ تہاڈے عقل چ ہوندا اے، تہاڈی روح چ ہوندا اے، لیکن اوہدا اظہار فیر جسمانی طریقے نال وی ہوندا اے، عملی طریقے نال وی ہوندا اے۔ فیر تسی وضو کر کے اللہ اگے جھک جاندے او، اللہ اکبر کر کے۔ ایہہ جیہڑی چیز اے عبادت، اور جیسے عبادت انسان کر رہیا ہوندا اے، اوہنوں پتہ ہوندا اے۔ دنیا دا کوئی وی بندہ جیسے عبادت کر رہیا اے نا، ایہہ نماز اگر کوئی یوگا دی صورت چ کر رہیا تے ساریاں نوں پتہ لگ جانا اے یوگا کر رہیا اے، جے اوہ کوئی جھک رہیا اے یا سٹریچنگ کر رہیا اے۔ لہذا عبادت صرف اللہ واسطے اے، عبادت دا ہور کوئی حقدار نہیں۔ ایہہ جیہڑی سورہ اے، ایہہ اوس صدی چ، جیویں ہن پاکستان دی وی صورتحال اے اس طرح۔ میں پاکستانی آں، میں مسلمان وی جیسے آں نا، میرے نظر چ پاکستانی انڈیا دے ہوندے نیں، میں آپ وی اوتھوں دا۔ تے ایہہ سورہ جیسے آئی، اس ویلے اللہ تعالیٰ جیہڑے اپنا پیغام پہنچان دی ذمہ داری اوہ اک قوم توں دوجی قوم ول ٹرانسفر کر رہے نیں۔ بنی اسحاق توں، اوسے ای حضرت ابراہیم علیہ السلام دی اولاد چ، لیکن بنی اسماعیل چ لیا رہے نیں۔ اور اوہدے وچ جیہڑے پہلے دین دے، جنہاں دے ذمے سی دین دی اگوں دنیا تک پہنچانا، اوہناں چ غلاظتاں پیدا ہو چکیاں نیں۔ اوہناں ایہہ ای بالکل چیز کر لئی اے کہ اپنے کولوں اینا کو دین چ شامل کر چھڑیا اے۔ اپنے کولوں لا لا چیزاں، پیغمبراں نوں خدا بنا لیا کہ اوہ اصل دین نظر ہی نہیں آؤندا۔ تے ایہہ بندے دی دعا ہے اک۔ اس ویلے جیہڑا صحیح عقل والا بندہ ہے، ہر دور چ اوہ بندے ہوندے نیں، اوہ ٹور رہیا، یا اللہ، ایہہ جنہاں دے ذمے سی، جنہاں مینوں دین دسنا سی، اوہناں دا تے بیڑا غرق ہویا پیا۔ تے مینوں سدھی راہ، مینوں صراط مستقیم دسو۔ اچھا، تجھ سے ہی مدد مانگتے ہیں۔ مدد شرک ہے کہ اللہ دی ذات، صفات، حقوق تے عبادات چ کسے وی دوسرے انسان نوں، فرشتے نوں، جن نوں شامل کرنا، یا بت نوں، یا ٹاہلی نوں، ککر نوں، بادشاہ نوں، ایہہ شرک ہے۔ دوجا طریقہ ایہدا سمجھن دا ہے، بڑے ہی سادے طریقے نیں۔ اک ایہہ کہ اللہ دی ذات، تہانوں پتہ ہے اللہ دی ذات، صفات نال، اللہ دی صفات چ، مثلاً اللہ پیدا کردا ہے، اللہ ماردا ہے، اللہ مڑے دیندا ہے، اللہ کڑیاں دیندا ہے، اللہ دا فیصلہ ہوندا ہے میں پیدا کتھے ہونا ہے، میری شکل کس طرح دی ہونی ہے، میرا رنگ کس طرح دا ہے، میرا قبیلہ کس طرح دا ہونا ہے، ایہدے چ میرا کوئی اختیار نہیں ہوندا کیہڑے ملک چ پیدا ہونا ہے۔ صفات، حقوق، اللہ دے جیہڑے حقوق نیں، عبادت اللہ دا حق ہے، شکر گزاری اللہ دا حق ہے، اور عبادت دے حقوق جیہڑے نیں، اوہ وی کسے ہور دے نہیں ہو سکدے۔ دوسرا طریقہ ایہدا سادہ جیہا ہے کہ کسے ایسے بندے کولوں منگنا جیہڑا زندہ نہیں، اوہ کوئی وی ہووے، جیہڑا بندہ کر رہیا قرآن دے مطابق، اوہ اللہ دے حکم دی خلاف ورزی کر رہیا، قرآن دی، پیغمبر دے، رسول اللہ دے احکامات دے اوہ مخالف ٹرے آ، بھاویں اوہ جنے وی جتیاں سرے تے لائی پھردا ہے نا، علم عمل دے حوالے نال اوہ مخالف ہے۔ پھر ایسے بندے کول منگنا جیہڑا زندہ ہی نہیں، موجود ہی نہیں، اور اوہ کم کرن دی صلاحیت وی نہیں رکھدا۔ مثلاً، بھر دو جھولی میری یا محمد، اوہدے چ اللہ کولوں صرف منگنا ہے۔ اوہدے چ انسان کئی واری مجبور ہو جاندا ہے۔ مثلاً زندگی انج، ایہہ دنیا امتحان واسطے بنی ہے۔ میری اپنی زندگی چ اینج دے ٹائم آؤندے نیں کہ میں بہت مجبور ہو جانا، مینوں کوئی آپشن نہیں نظر آؤندا۔ لیکن ایہہ امتحان واسطے، ایہہ سمجھنے دی گل ہے۔ ایہہ اللہ نال جیسے تعلق بندا ہے، قرآن سمجھی دا تے ایہہ تعلقات اور شعور چ ایہہ چیزاں آ جاندیاں نیں بڑیاں کرسٹل کلیئر، کوئی ابہام نہیں رہ جاندا۔ ایہہ دنیا امتحان واسطے ہے، ایتھے اللہ تعالیٰ تکلیفاں دیندے نیں۔ کجھ بندہ اپنے واسطے آپ بناندا، اللہ تعالیٰ وی آزمائشاں دیندے نیں، لیکن اوہ امتحان واسطے ہوندیاں نیں۔ اگلے دیہاڑے میں مر گیا۔ ایہہ پچھلے 4 سالاں چ میں ترے واری مینوں اوہ بیماریاں لگیاں نیں کہ ڈاکٹراں نے آکھ چھڑیا کہ توں فوت ہو جانا۔ لیکن ڈاکٹراں نوں میں آکھیا سی، میں کہیا جی فیصلہ میرے اللہ نے کرنا۔ اوہ اللہ امتحاناں چوں گزاردا ہے۔ ایسے طرح جیہڑیاں دنیا تے اللہ کسے نے، ایہہ امتحان ہے، کسے نوں اولاد توں محروم رکھیا ہے، کسے نوں بھکھ بڑی دے چھڑی ہے، کسے نوں پیسہ بڑا دے چھڑیا۔ ایہہ اللہ دے امتحان the process the حصہ ہے کہ چوکھا دے کے تے اللہ تعالیٰ آزما رہے نیں، ایہدا رویہ کیویں دا ہوندا ہے؟ کیا ایہہ شکر گزاری ول ہوندا ہے یا لوکاں نال وی ایہہ شیئر کردا ہے یا تھوڑا بھکھیاں کر کے آخری درجے چ، تے اللہ تعالیٰ صبر دا امتحان کر رہے ہوندے نیں۔ اللہ کوئی کسے نوں کجھ نہیں دے سکدا، غلط ہے ایہہ۔ اللہ نے قرآن بھر کے سامنے، اور قرآن تے ہی فیصلے ہو، سب توں زیادہ 95% تقریباً جنت دوزخ دے فیصلے قرآن چ ہونے نیں۔ جیہڑا تہاڈے مردے بخشواندی، تساں مشین بنائی جن تسی سمجھدے نہیں۔ ایہہ ہی اک کتاب ہے جیہدا سب توں زیادہ سمجھنا ضروری ہے۔ اور اس کتاب وچوں وی پھر اصل گل ہے جے، تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ سے ہی مانگتے ہیں۔ ایس چیز دی جس نفی کر دینی ہے نا کسے وی صورت چ، اوہدے واسطے ابدی جہنم ہے، ابدی جہنم۔ اوہدی کوئی عدالت نہیں لگنی، اوہدی کوئی اللہ گل نہیں سننی۔ اوہ اللہ تعالیٰ آہندے نیں قرآن، اٹھ سوئی دے ناکے چوں گزر سکدا ہے، لیکن شرک کرن والا بندہ جیہڑا اوہ جنت نہیں جا سکدا۔ جنت کی جانا اے، میں اوہدے تے دوجیاں ساریاں چیزاں تے آرگیومنٹ کوئی میں اپنی گل پیش کر سکنی اے، میرے کول انج ہو گیا سی، انج ہو گیا سی، جو وی میں، لیکن شرک والے علیحدہ اگ چ فار ایور۔ دوسریاں گناہ والے، اگر کوئی پیغمبر دا انکار کردا اے یا اگر کوئی جیہڑے وی جرم دے لحاظ نال، اوہنوں ہو سکدا اے 6 سال جیل چ رکھ کے یا اگ چ رکھ کے تے اللہ تعالیٰ فیر کڈھ لے جنت ول یا سزا بھگت کے آ سکدا اے۔ شرک، اور سب توں زیادہ شرک جیہڑا اے اس دنیا چ، اوہ میں اللہ نوں گواہ بنا کے آہنا، میں جتھوں دا آیا، اوہ مختلف صورتاں ہی ساڈے، اوہ میری جنم بھومی جتھے نا، اوتھے ہو رہیا۔ وجہ صرف اک اے کہ لوک قرآن دی سادہ جیہی گل نہیں پئے سمجھدے۔ اچھا، ایہہ بندہ آہندا اے اللہ نوں، پہلے تعریفاں کیتیاں نیں، فیر بندہ اللہ نوں آہندا اے کہ میں تے تہاڈے ہی ہاں، تہاڈے توں ایدے ایدے تے میری عقل چ کدی کوئی چیز آئی ہی نہیں، میں تہاڈی ہی عبادت کرنا، تہاڈے کولوں ہی منگنا۔ جیہڑے اس دنیا تے اسباب رکھے نیں، اوہدے چوں باہر نکل کے ایہہ گل پئی ہوندی اے۔ ایہہ وی سمجھن دی ضرورت اے کہ ایتھے انساناں کولوں منگنا ہوندا اے، لیکن جیہڑیاں ساری دنیا سمجھدی اے کہ کیہڑیاں چیزاں نیں جیہڑیاں انساناں دے وس چ نہیں، تے اوہدے متعلق گل ہو رہی اے۔ اگوں اوہ بندہ فیر ایہہ گل وی کر کے نا وی میں تہاڈے ہی ہاں، تہاڈے ہی کھاواں، تہاڈے ہی گن گاواں۔ ایس آیت دا مطلب اے۔ تے مین راہ نہیں پئی لبھدی، گم ہو گئی اے، مین سمجھ نہیں پئی آندی صحیح کی اے، غلط کی اے۔ جیویں اج پاکستان چ ہوئے اے، ہر بندہ اپنا اپنا اسلام لے کے، کوئی 35، 40، 50 اسلام نیں، پاؤندا پھردا اے۔ تے اوہ بندے دی خواہش دا، ہمیں سیدھی راہ کی ہدایت بخش دے۔ بھئی سان مالک سدھی راہ تے دس چھڈ۔ چلنا تے اگوں اساں اپنی مرضی نال اے۔ تے رستہ کی اے، صراط مستقیم کی اے؟ ایہدی مثال حضور صلی اللہ علیہ وسلم نے دتی سی صحابہ نوں کہ اک بنا کے نا سڑک، جس طرح پالیوں گجرات جاندی اے، سدھی سڑک بنا کے مین روڈ، تے اوہدے چوں فیر رستے کڈھے ہن، جیویں پاڑیاں والی اڈے توں جکالیاں ول جاندا اے یا کیراں والے ول جاندا اے۔ یا اوہ بندہ آہندا، یا اللہ، اوہ ساریاں اتنیاں تعریفاں کر کے سورہ فاتحہ چ، تے سدھے رستے دی ہدایت دے، سدھا رستہ کیہڑا اے؟ فیر اوتھے آکھیا، ان لوگوں کی راہ جن پر تو نے عنایت فرمائی ہے۔ مثلاً کجھ لوک نیں، سدھا رستہ موجود اے، اوہ سدھے رستے تے چلے نیں، کجھ نیں اوہ بھٹک گئے نیں۔ تے آکھیا اوہناں دی، اوہ سدھا رستے دی ہدایت بخشو اللہ تعالیٰ اوہدی، جیہدا تساں اپنیاں لوکاں تے عنایت کیتی اے۔ اوہ کون نیں؟ اگے سورہ نساء چ غالباً اوہدی وی تفصیل کر دیندے نیں۔ ایہہ قرآن دا اک اسلوب وی اے کہ اک گل تھوڑی ایتھے کیتی، دوسری اگلی چوتھی سورت چ جا دتی، یا اجمال چ ایتھے کیتی، مختصر جیہی، اگے جا کے تفصیل چ کیتی۔ تے اوہناں بندیاں دی ہدایت دے، اوہ کون نیں؟ اوہ اچھے لوک نیں، نیک عمل کرنے والے۔ جیہدے ٹاپ تے تسی کہہ سکدے ہو انبیاء، سلسلہ ختم ہو گیا۔ ہن قیامت تک محمد صلی اللہ علیہ وسلم توں بعد کوئی نبی نہیں۔ جھوٹ، اللہ نے رابطے، نبی تے دور دی گل اے، کوئی کشف، کوئی الہام، بالکل سب فراڈ اے۔ نبوت ہوندی اے کہ اللہ تعالیٰ دنیا دے کسے انسان نال رابطہ کر لیندے نیں اپنی سائیڈ توں، انسان دی سائیڈ توں نہیں۔ انسان نہیں اپنی مرضی نال، اللہ دے پیغمبر نہیں جیسے دل کرے فون چک کے اللہ نوں بلا سکدے۔ اللہ دی مرضی اے کسے مخاطب ہونا تے اپنی گل دسنی۔ اوہ حضرت، ختم نبوت دا مطلب ہی اے کہ دنیا تے اللہ تعالیٰ نے انساناں نوں ہدایت، دین دسنا، رہنمائی، ایہہ چھڈ دتی اے، جیہڑا پیغمبر دے ذریعے کردا سی۔ اوہ ہر محکمے نے اوہ دروازے کھولے نیں۔ ہر، مثلاً کیہڑا محکمہ اے جنہاں دے بابے جا کے اوتھوں کیہڑا کیہڑا کم نہیں کردے؟ کنہاں نوں حضور صلی اللہ علیہ وسلم خواباں چ آ کے نہیں دس جاندے نویاں گلاں؟ اوہ گلاں دس جاندے نیں جیہڑیاں اپنی زندگی چ جیسے آپ تے ذمہ داری سی، اوہناں دے خلاف دسدے رہے نیں۔ اور اللہ نے ایہہ سلسلہ بند کر دتا اے۔ مثلاً ایہہ اتھرائز ہی نہیں کسے نوں ہن دین دسنا۔ دین دا ختم ہو گیا حضور صلی اللہ علیہ وسلم تے۔ اوہدیوں بعد حضور صلی اللہ علیہ وسلم وی آ کے آکھن نا اصلی صورت چ وی، کہ نماز دیاں، عشاء دیاں دو رکعتاں نیں تے اوہ نہیں، میں نہیں مننی۔ کیوں؟ کیونکہ اوہ آپ دی ذات نال اوہ ختم ہو گیا سلسلہ دین دسن والا۔ اگوں انساناں دا کوئی نویں چیز آؤندی ہے تے آپس چ اوہ دین دے اصولاں چ کر لینا۔ تے اوہناں لوکاں دی راہ جیہڑے انبیاء، صدیقین، شہداء، صالحین، بھئی جیہڑی راہ تے اوہ چلے نیں، دنیا اچش کر اٹھی ہے۔ جیہڑی راہ تے صدیق اکبر چلے نیں، جیہڑی راہ تے حضرت علی چلے نیں، تے اوہ اوہناں رستیاں دی۔ اگوں فیر بندہ پیا آہندا ہے کہ اوہناں دی نہیں۔ مثلاً اگوں دوجے جیہڑے یہودی تے عیسائی اوتھے موجود نیں نا، جنہاں دین نوں ڈرامے بازی بنا لیا، جیویں ہن ساڈے ماحول چ بنے آ، پاکستان چ یا انڈیا چ یا، تے آکھیا، ان لوگوں کی جن پر تو نے عنایت فرمائی ہے۔ اوہناں دی نہیں جیہڑے مغضوب ہوئے نیں، جنہاں دین چ اپنی مرضی نال حلال حرام بنا لئے نیں، جیویں ساڈے چ داڑھی دین بنا لیا ہے، میوزک حرام کر چھڈیا ہے، اللہ نے کدھرے نہیں آکھیا۔ اچھا، ایسے طرح بدعتاں ایجاد کر لئیاں نیں، نواں دین، اصل دین اللہ دا پچھے چھپا چھڈیا۔ اوہ مغضوب ہوئے، اوہ جس مغضوب دا سارا ویکھیدا تے اوہ یہودی، انج لگدا یہودیاں ول اللہ دا اشارہ ہے، کیونکہ اوہناں چوں ساریاں چیزاں نیں۔ تے جیہڑے نہ راہ سے بھٹکے، گمراہ، راہ توں بھٹکے، جیہڑے گمراہ ہو گئے، اوہ لگدا عیسائی نیں، کیونکہ اوہناں اللہ دا بیٹا بنا لیا تے اوہناں شریعت چک کے سائیڈ تے کر چھڈی تے اوہناں ایہہ چیزاں کیتیاں۔ تے آکھیا اوہناں دی راہ نہیں، ایہناں دی راہ وکھاؤ۔ ایہہ ایس سورہ دا سارا مطلب ہے۔ ایہہ سورہ ایس توں سامنے رکھی ہے۔ جے آہندے ہو تے فیر اک واری پڑھ کے سنا دینا کہ ایہدے وچ تساں ٹوڈھنا ہے وی کیہڑی ایسی گل ہے جیہڑی سدھی نہیں اللہ نے کیتی۔ اللہ تعالیٰ آہندے نیں، سب توں آسان کتاب میری ہے، سب توں آسان گل میری ہے، اور میری گل سمجھ چ آؤندی ہے۔ اور ایہہ ہے وی حقیقت، اللہ نے جنھے انسان بنایا ہے، مینوں بنایا ہے، میرا ہر چیز میری بنائی ہے، اوہنوں پتہ ہے وی کہ کیویں ایس گل سمجھنی ہے کہ دوجی دنیا نوں پتہ ہے۔ لہذا ایہدے چ کوئی بردے نہ جے بخشاں دی۔ ایہہ مولویاں اگے کویسچن کرو، سوال کرو، ایہدا سادہ ترجمہ پڑھو، ایہنوں موضوع بحث بناؤ، ہر بندہ اک دوجے نال گل کرے، چھڈ دیو، ایہہ دوجا سارا ظنی علم جے۔ دوجا علم قرآن دی روشنی چ ویکھنا چاہیدا۔ اگر کوئی حدیث ویکھنی ہے، کسے بزرگ نے کوئی گل کیتی ہے۔